سن بندیاں کافر آکھیا، سن بندیاں مشرک آکھیا، غسل خانیاں وچ لکھے گیا کافر کافر شیعہ کافر۔ ساڑھے نال کی کچھ نہیں ہویا، ساڑھے بندے مارے، پروفیسر مارے، ڈاکٹر مارے، جج مارے، زوار مارے، ساڑھی دھیاں مری گئیاں پر اسا در نہیں چھڑیا۔ مولا علی تے سب و شتم کر دے آئے مسجدانچ کھلو کے بندے۔ رسول اللہ فرمایا جس علی ابن ابی طالب تے سب و شتم کیتا اس رسول تے کیتا۔ واہ یا رسول اللہ تسی کوئی اولا نہیں رکھیا، تسی دس گئے آئے۔ فرمایا یا علی تیرا دوست میرا دوست، تیرا گوشت میرا گوشت، تیرا دشمن میرا دشمن۔ یا علی جس تیرے تے سب و شتم کیتا تینوں برا بھلا آکھیا ہو انجی سمجھو اس میں محمد نو آکھیا ممبران تے جمعے دے خطبیاں وچ بندے گالی کٹ دیا علی۔ کچھ تاریخ تو مسلمانہ جرم کی آئی ہے نہ اللہ نہیں ویچیا۔ اللہ فرمائے سر لینے تلے لو جو نبی لکیر ماری ہے اس تو علی تلی دیا پترہ پچھے نہیں ہٹنا، جو شراب حرام ہے تو شراب حرام ہے، جو کسے غریب تے ظلم کرنا اللہ دی بارگاہ وچ گناہ کبیر ہے تو سارے کوئی حرف نہیں آ سکتا جو محمد فرما گئے، کوئی حرف نہیں ہونا چیزاں تے آ سکتا۔ ٹکے لب جاندے، رقبے جائیداداں لب جاندیاں، پتر دھیاں لب جاندے، رشتے لب جاندے، رب دی محبت نہیں لبدی۔ رب دی محبت واسطے پیٹ اندر کھانا حلال ہوئے، نیت حلال ہوئے، دل پاک ہوئے، آنکھ پاک ہوئے، زبان صدق ہوئے، تاؤں دیندہ ہے تو جنہ تو کرم کر دیندہ انہاں منفرد کر دیندہ۔ جاؤ اس دنیا تو ویکھو کون کون زمیندار آیا، کون کون رئیس آیا، جاؤ قبران دے نشان نہیں لب دے۔ آج بھی انہاں دا ڈیوہ بلدہ پہ جڑے اس نو نہیں بھلے۔ اور یا اللہ دی قبران ویکھو جنہ رب دا نہ لیا، جنہ اللہ دی تبلیغ کی تھی، وہ ہزارہ سال دے بعد بھی انہاں دی قبر دا ڈیوہ بلدہ۔ تو عقل مند کون ہے جڑا دنیا دے وے؟ امیر المومنین فرمایا تے آخرت خرید لوے۔ کیویں سجدہ دیتا حسین ابن علی؟ صرف حسین دیتا سجدہ، دیگر ہو گئی ہے شام ہونا لیے۔ میں نہیں چاہندہ کسے دھی نورا شام ہو جاوے، اور شام تے ہائے کرنا لے آئے، شام مقدر آئی علی دی انوہ تے دھیاں دا۔ بسم اللہ اے شام کھا گئی ہے آل رسول نو۔ صرف بھرا نماز پڑھئے، صرف ویر نماز پڑھئے میرے بھائیوں، صرف ویر نماز نہیں پڑھی جی۔ او میں صدقے ہو جاؤں میرا ویر اسا نہ دے بھین بھرا تو بھی اوکھی بزرگاں دی مڑ 17 پڑھ لویے۔ کسے صاحب ارشاد نے لکھیا نماز نو انج نہیں کہیں پڑھنا جی میں پڑھ گئے بھین بھرائے، شبیر پڑھی وچ تیران دے رسیاں وچ آن دی مائے۔ نہ شرما کے ہائے کریں شبیر تو ود کے بھین دیا، مشکل سجدے دی جائے کیڈی اوکھی آئی لکھ دین بہوں اوکھیاں ہو کے اٹھ دی کانڈتے۔ میرے ویرہ نماز کتنی ہے؟ سید الساجدین فرمایا شام دے راتے، شام دے میریاں پھوپیاں بین پلان اٹھان دیاں کنڈاں ہوتے، نماز شب بھی قضا نہیں کیتی۔ انہاں دا منن والا اول وقت دی نماز کیویں قضا کر سکدے؟ کیویں قضا کر سکدے؟ جوانا ہتھ ہزا دل پانی جا جاتے، روڈاں نال مسجداں بڑیاں ہوئیاں، محلیاں میں مسجداں بڑیاں ہوئیاں، گھارج مسلح موجود ہیں۔ اس تو پوچھنا جس اٹھ دی کانڈتے پڑھئے اللہ تو اڈی عزاداری قبول فرماوے انشاءاللہ۔ اپنے غم میں چنہ رو اے ہوئے آل رسول لال، اینا اللہ نہیں، اینا سر دیتا، اینا اللہ نہیں دیتا، اینا کیا حرف نہیں ہونا توحید تے۔ اے کیوں ہر فضا دا نا حسین ہو رہا ہے تے ہر آبادی دا نا حسین کیوں ہو رہی ہے؟ بندیاں سمجھ پہ لگ دیئے، بندیاں سمجھ لگ دی پہ یہ بے کسے فرقے دے حسد بغض چالے محمد تو دور نہ ہوئے آئے۔
کیوں کھپتے پین علماء باقی فرقیاں دے اپنے اپنے فرقیاں دے افراد نو کیوں آکھ رہے ہیں بے تسی آل محمد نو اتنا پیچھے کر دیتا ہے کہ تسی انہاں دا ذکر کرن واسطے بھی نہیں تیار؟ وہ آکھ رہے ہیں کوئی کوئی صرف شیعہ دے حادی ہیں تے شیعہ دے راہ برے اے رسول دا گھرانا ہے تے 1400 سال ہو گئے اس قوم نو مریندیاں میں آج سلام پیش کرداں علی آلیو تو سلام پیش کرداں بڑیاں مصیبتاں ڈٹھیاں نساں مقامہ بھائی درد اتنا ہے سینے ویچ جے تائیں میرے سائن میں درد پڑ دیا رانا ہے تو ساں سن دیا تے رون دیا رانا ہے گال ایک کھا گئی ہے گال مردان تے ران دینا گال مردان تے ران دی اسی بھی تبلیغ کر کے امام بارگاہ نو جندرہ مار لویا رونا لی اس سے لے بنی ہے جدو انہا علی دیاں دھیاں نو مارے ہے آئے کر کے رونا لیا علی دیاں دھیاں دیاں عمرہ پوریاں نانو نانوی مارے ہے جن دی عمر 4 سال آئی مرحبا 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 شام دے زندان اج پتھر دا سرہانا بنا کے سجاد نوا دیا سر منگا دے میں مرانا لیا میرے جتنے بزرگ جوان اولاد علی بیٹھے ہو شیعہ سنی کسے 4 سال دی دھی دی جھولی ویچ پیو دا سر آوے کٹے ہویا سر میرے بھائیاں کٹے ہویا ہائے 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 کٹے ہویا سر زندان کیویں مٹی تے پاک بی بیاں کیویں زندان گزاریا لمحہ پاردار دنا باسے ہاتھ بدھے رہ گئے میرے بزرگاں دے ایک جملہ ہے بڑا لطف لئی سو نمازی افراد اس جملے دا خدا سارے انو جڑے نہیں اس دا سجدہ کر دے وہ اپنے رب نو پہچانے تے سجدہ دین اس جملے دے بدلے میرے بزرگ فرمیندے ہوندے آئین کسے انہوں نے پوچھیا جی ہاتھ کیویں بدھے علی دیا دھیاں دے جے نہ جھولیاں چوساں ذاکری لئیو فرمان لگے مولانا نصیحت دے وے کل مریضہ نالو فرمان لگے جیڑے ہاتھ شام غریباں علی دیاں دھیاں تکبیرہ تو لحرام بستے بلند کیتے او شام دے ویندیاں تائیں رفع یدین تو فارغ ہی نہیں ہوئی یعنی 1600 میل اینج کر کے رو کے پیادی سار منگا دے سار آیا وین کرنے لگا پہلا سار آیا جھولی دے اندر آئے میں صدقے ہو جاواں جھولی دے اندر سید سجاد فرمان لگے اماں سکینہ نو بلاؤ بابا ملنے آیا ہے باقر ذرا رومال ہٹانا میں ویکھا تا صحیح جڑا جبریل دے پر تے سمدہ وہ دی شام اچ کی میں پہ نپ دیئے